لو جی، ایدھر حاجی لے کے آیا چھترا۔ ہاں بھائی حاجی، نواں لے آندا ای۔ ہیں، ہن کدھر چلاں؟ جاندا تے ہے نہیں نہاؤن، توں دھکے نال نوانا ای۔ ہیں؟ کیوں اوئے؟ دھکے نال نوانا ای ایہنوں۔ تیری گل مندا تے ہے نہیں۔ نوا ایہنوں، نوا، منٹ مار۔ نہیں جانا بچے، نہیں جانا اوہنے۔ حاجی، توں نوا نہیں سکدا ایہنوں۔ ہاں۔ اچھا، اوہ نہیں نہائے گا، توں نہائیں گا۔ چل چل فیر میں نہا، منٹ مار۔ ایہہ شفا والی مکھی او۔ ایہہ گاہک ویکھ لینا، اک دن گڑوی نہ لین۔ آہ، چل ویڈیو میں کر دی سینڈ فیر ساریاں نوں۔ آہو۔ کل مچھر اک چل گیا گاہک نوں، پتا کتھوں ڈبیاں نوں لگ گیا۔ میں کہیا مچھر کتھوں آ گیا؟ آہ، تہاڈی قسمت دے وچ مچھر نکل آیا، میں تاں کہندا موٹر سائیکل نکل آؤنی سی وچوں۔ ہاں۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا تسیں سارے ودھیا ہووگے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہوگی، تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گا۔ سو جڑ کے رہنا تے ولاگ انجوائے کرنا کہ ساری دیہاڑی اپنی کی روٹین چلدی آ، روزے دے نال کیویں دا اپنا روزہ گزردا، کیویں دا اپنا دن گزردا، کیویں دا اپنا کم کار گزردا۔ سو جڑ کے رہنا تے ولاگ انجوائے کرنا۔ ادھر ہو۔ رات دے کن کھادے۔ ادھر کھرلی ہٹو۔ لو جی، پٹھے تے پے گئے نیں تے ہن جیہڑا گاواں گوواں بنھ دے اتے 10 منٹ ریسٹ کردے آں۔ لو جی، پٹھے پا دتے نیں تے کھاندیاں نیں، باہر وی پا دتے نیں، کھاندیاں نیں تے ادھر اندر وی پا دتے نیں۔ اندر وی گابڑ وجیا پیا، صفائی کیتی صبح۔ تے ہن جیہڑا ایہناں نوں کھاندے نیں پٹھے تے جیہڑا نا 3 وجے شروع کردے آں چوائی، کیونکہ تہانوں پتا چوائی the time کنا کو شارٹ ہوندا ساڈا۔ لو جی، ادھر حاجی لے کے آیا چھترا۔ ہاں بھائی حاجی، نواں لے آندا ای۔ ہیں، ہن کدھر چلاں؟ جاندا تے ہے نہیں نہاؤن، توں دھکے نال نوانا ای۔ ہیں؟ کیوں اوئے؟ دھکے نال نوانا ای ایہنوں۔ تیری گل مندا تے ہے نہیں۔ لے چل، چل۔ چل، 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 چل۔ وے نانا، توں کیویں نوایا ایہدا؟ ادھر ویکھ جی، تھوڑا ادھر، ادھر ویکھ کھچ، ادھر ویکھ کھچ، اتاں منہ کر کے چل۔ نوا ایہنوں، نوا، منٹ مار۔ نہیں جانا بچے، نہیں جانا اوہنے۔ حاجی، توں نوا نہیں سکدا ایہنوں۔ ہاں۔ اچھا، اوہ نہیں نہائے گا، توں نہائیں گا۔ چل چل فیر میں نہا، منٹ مار۔ نوا، ویکھ کڈی مٹی لگی، نوا ویکھ۔ نواں چھترا لیاندا بھئی اوہناں حاجی دا۔ حاجی تیرا؟ نہیں۔ لے لے، اوہ کی آہندا، اوہدا میں۔ ہیں؟ کیوں؟ چل۔ حاجی لگدا نہیں نہاؤنا ایہنے، لے جا گھر واپس۔ ڈبے نال نوا لا۔ ایتھے بنھ لا، ایتھے بنھ دے۔ بنھ کے ڈبے نال نوا توں۔ گرمی بڑی، چل۔ چل۔ چل، چل، منٹ مار، بنھ دے، بنھ دے، بنھ دے، بنھ دے، بنھ دے ایتھے۔ کھچ۔ آ، ادھر گیا۔ وی حاجی نے بنھ لیا، منٹ مار، چل۔ نواں ڈبہ لیا۔ لے، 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 لے۔ اوہدے سر تے پانی پا، ٹھنڈا کر سر اوہدا۔ دھیان نال مار نہ دئیں بالٹی سر چ۔ لے۔ کیا بات، نچدا ای، نچدا ای۔ نوا، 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 منٹ مار۔ او میرے تے نہ پانی پا دئیں، موبائل نہ پے دئیں۔ ٹھنڈا کر لا، ٹھنڈا ایہنوں چنگی طرح۔ نائی کوئی لبھ جیہدا وال کٹاوے ایہدا، ہیں؟ راجا آوے نا راجا، اوہدے کول وال کٹوا لئیں۔ ہیں؟ ٹھیک اے۔ ایہہ برش پھڑ، چنگی طرح صاف کر لتاں ایہدیاں۔ حاجی بھائی پورا ایہنوں راج صاف کر رہیا، نوا رہیا ایہنوں۔ ہاں۔ شاباش، شاباش، منٹ مار وی منڈیا، منٹ مار۔ صاحب، میں تاں کہنا بڑا اے۔ او، بڑا اے۔ بڑا نئیں؟ چل تے بالٹی ہور پانی دی پا دے۔ بالٹی پانی دی پا دے۔ سر تے پا چنگی طرح۔ پیار نال، پیار نال آئی۔ ایدھر ویکھ کے، ایدھر ویکھیں ماڑا جیہا۔ چل چل، بس ٹھیک، نوا، چلیے۔ آ جا، بس کر۔ چل۔ نواتا ای۔ لے جا، لے جا، لے جا، لے جا۔ منٹ مار، منٹ مار، لے جا۔ چل۔ او جراثیم، آ جا باہر۔ او، منٹ مار، باہر آ۔ لو وی چوائی the time ہو گیا، گاواں نوں پانی پاؤن لگے۔ استاد جی آٹومیٹک کڈھدی آ، ٹر پیندا۔ او باہر آ، منٹ مار، بالٹی دھو جیہڑی گل کیتی ہوئی اگے، چل منٹ مار۔ لو جی، چوائی کردے آں شروع۔ ٹائم 3 وج گئے نیں، دبا دب شروع کردے آں چوائی، فیر چل کے پٹھے وڈھدے آں۔ پہلے کرنے آں چوائی، فیر وڈھدے آں پٹھے۔ ایہہ شفا والی مکھی او۔ ایہہ گاہک ویکھ لیندے، اک دن گڑوی نہ لے آویں۔ آہ، چل ویڈیو میں کردی سینڈ فیر ساریاں نوں۔ آہو۔ کل مچھر ہی چل گیا گاہک نوں۔ پتہ کتھوں ڈبیاں توں لگ گیا۔ میں کہیا مچھر کتھوں آ گیا؟ آہ، تہاڈی قسمت دے وچ مچھر نکل آیا، میں تاں کہندا موٹر سائیکل وی نکل آؤنی سی وچوں۔ ہاں۔ اوہنوں آ خالص تے ہے کہ نئیں؟ ہو گیا جی، چلے آں پٹھیاں نوں۔ جوی وڈھدے آں پہلے۔ سورج وی ہلے بڑا ٹائم پیا ہلے۔ سو وڈھ لئیے پہلے جوی، فیر وڈھدے آں سٹالا۔ لو جی، جوی اسیں وڈھ لئی آ تے ہن پہنچے آں ایدھر سٹالا وڈھن۔ چاچا وی پہنچ آیا، چاچا تھوڑا لیٹ پہنچیا۔ سو 5 وج گئے آ، 1 گھنٹہ رہ گیا افطاری دا۔ اس توں پہلے اسیں ریڑھا لد کے لے جانا ایتھوں۔ ہو جاواں گے ویہلے گھنٹے نوں کہ نئیں؟ چلو۔ لو جی، پٹھے وڈھ کے ہو گئے ویہلے۔ پچھے چھوٹا بھرا آ گیا، لے کے آؤندا ریڑھی۔ تسیں ویکھ سکدے او۔ روزے the time وی بالکل لاگے ہو گیا، سورج غروب ہو گیا، مطلب 2-4 منٹ ہی آ۔ سو ولاگ کردے ایتھے اینڈ، تھک گئے آں پورے، افطاری وی کرنی آ، پیاس وی بڑی لگی ہوئی۔ سو ولاگ کردے ایتھے اینڈ، امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی۔ جے چنگی لگی ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے آں کل اک نویں ولاگ چ۔